نام نام اس میں گرامی حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی بھی تلوار ٹوٹ گئی، حضور دی بارگاہ وچ آ گئے، عرض کیتی کملی والے آؤ تلوار ٹوٹ گئی ہے، مہربانی کرو تے مینوں کوئی تلوار دے دیو۔ میرے آقا کریم علیہ السلام نے ویکھیا تے کھجور دی چھڑی پئی ہوئی ہے، پنجاب وچ دساں کھجور دی سوٹی پئی ہوئی ہے، سرکار نے کھجور دی سوٹی پکڑی حضرت سلمہ نو پیش کیتی، حضرت سلمہ نے حضور کولوں جدوں سوٹی حاصل کر لئی ایک گزارش ہی نہیں کیتی کملی والیا لکڑی ہے، کیونکہ پہلا واقعہ اکھیں ویکھ چکے نے، وہ کھجور دی سوٹی پکڑی انج فضا دے وچ جدوں ہلائی، حضرت سلمہ کہندے نے لوکو مینوں اللہ دی عزت دی قسم ہے جدوں نبی نے عطا کیتی سی وہ ادوں کھجور دی سوٹی سی، جدوں ہوا وچ بلند کیتی ہے بڑی لمبی تے چوڑی تے سونی تلوار بن گئی ہے۔